جدوں مسجد نبی دے اندر لکھاں لوگ ایک ویلے بہ کے افطاری کردے ہوندے نے میرے ورگے درویش کھلو کے آئی سوچ دے ہوندے نے واہ مدینے والے ہو 15 صدیاں بعد تسی نبی دے پرونے نال اتنا پیار کردے ہو جدوں کملی والا آیا ہوے گا تساں سونے نال کنا کو پیار کیتا ہوے گا اوتھے بہ کے پڑھنا پیندا صدا واسطہ ربے تیرا دوبارہ یا رسول اللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اجداء پاکیزہ اجتماع میرے انتہائی معزز اور محترم میرے بھائی بھی میرے دوست بھی جناب محمد افتخار پٹواری صاحب جنہوں نے اپنی اس رہائش گاہ نبی کریم علیہ السلام دے ذکر پاک دی محفل نو سجایا بسلسلہ افطاری بھی اور بسلسلہ محفل میلاد مصطفیٰ بھی پروگرام تو میں یہ پیش کیتا سی کہ افطاری تو پہلے تقریر کر رہی جائے مگر ایک اندسان نہیں جی اساں رج کے سننا ہے تو میں انہاں دی رمض نو سمجھ گیا کہ انہاں دا پروگرام میں لمبی تقریر کرا ہوندا تو میں پیار نال کہہ رہا سا کہ سانو مولویوں جب تک کھانا نہ کھواؤ انہی دیر تقریر نہیں کر دے تو انہاں نے آکھیا پہلے تقریر بعد وچ کراواں گے پہلے کھانا کھلاواں گے تو بلی انہوں میں آکھیا کہ بھائی انہوں نے کھانا کھا کے دوڑ جانا ہے تو ویکھ لو اس طرح ہی ہویا جی ہاں جی تو میرا تجربہ ٹھیک سی میں کہندا سا پہلے بیان کر لو پھر بیان تقریر کرا کے تو پھر انہوں کھانا دیا جائے تو بہرحال جتنے ہیں میں جلدی پیغام سنانا ہے تو میرا دل کردا ہے کہ رمضان المبارک دے اندر حضور سید کائنات راحت قلب مصطفیٰ
نور دیدہ مصطفیٰ شہزادی کونین حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ ورضی اللہ تعالی عنہ آپ دا چکے وصال پاک 3 رمضان مبارک اس حوالے نہ میرا جی کر دے 2 چرباتا عشاء دی اذان تو پہلے اسی حضور سید کائنات دی بارگاہ اپنی ارمغان نیاز پیش کریے۔ کائنات دی ہر بیٹی اپنے باپ دے گھر رحمت بن کے آنی۔ ارشاد فرمایا گیا کہ الوالد نعمت والبنت رحمہ، فرما پتر نعمت ہوندے نے دھیاں رحمت ہوندے ہیں۔ بیٹی کمی دی ہوئے یا چودری دی ہوئے اپنے باپ دی گھر خدا دی رحمت بن کے آن دی۔ اس زہرہ پاک دی عظمت و صدقے جائیے جڑی او دے گھر رحمت بن کے آئیے، جڑا آپ رحمت للعالمین بن کے آیا ہے۔ سارے عالمین دی رحمت جدہ باپ بن کے آوے، سیدہ انہاں دے بڑے رحمت بن کے آیا۔ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرما دیا جدو فاطمہ میرے شکم اطہر چائی، آپ فرما دیا کہ 9 مہینے میں اپنے وجود چو مشک تے امبر دیا خوشبوآں دیا رہیاں۔ تائیوں جدو نبی پاک دی بیٹی سیدہ زہرا پاک دنیا تے تشریف لے آئیاں تو رسول عربی نے اپنی بیٹی نو گود چ بٹھا کے تے بیٹی دیا زلفاں نو سنگنا کسے عرض کی یا رسول اللہ لوگ اولاد نو چومد نے تو اسی سنگ دیو۔ فرمایا میری بیٹی دا نام زہرا ہے، زہرا جنت پھلان دی کلی نو کہندے نے۔ فرمایا میں فاطمہ نو سنگنا میں جنت دی خوشبو آندی ہے، میں جنت دی خوشبو آندی ہے۔ کیوں نہ جنت دی خوشبو آوے؟ سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا الفاطمہ تو بدعۃ منی، فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے، ٹکڑا ہی محمد آئے۔ تو اس باپ دی بیٹی جڑا بازار چ گزر جاوے تے 8 دن خوشبوواں اس گلی چ محمد عربی دیاں آون۔ میرے نبی نے فرمایا فاطمہ محمد دا ٹکڑا ہے۔ 1500 سال دی اسلام دی تاریخ چ علماء دا اتفاق ہے کہ زمین دا او ٹکڑا جدے تے اج نبی پاک دا وجود اطہر تے جسم اقدس ہے، یعنی نبی پاک دی قبر انور دی مٹی جدے تے اج نبی پاک دا وجود مبارک مس ہو رہا، اس زمین دا ٹکڑا اللہ دی جنت نال بھی افضل ہے تے خدا دے عرش نال بھی افضل ہے۔ تے جڑی مٹی دا ٹکڑا محمد دے وجود نہ لگ جائے او تے عرش نالو افضل ہے۔ تے میں مٹی دے ٹکڑے دی گل نہیں پیا کردا، میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا وا۔ میرے آقا نے فرمایا فاطمہ ٹکڑے محمد آئے۔ میں اکثر حدیث پاک سنانا، ایک بابا آیا میرے نبی دی بارگاہ وچ تے عرض کردا یا رسول اللہ صبح بیٹی دی شادی ہے تے کو تحفہ دیو۔ نبی کریم نے فرمایا بابا کھجور دی ٹہنی تے ایک شیشی لے کے آ۔ بابا لے کے آیا تے نبی پاک نے اس ٹہنی دے نال پسینے مبارک دے قطرہ اتار کے شیشی چ بھر کے فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جائے تے آج انہوں اتنا لگاویں محمد دا پسینہ لگا دے بھی۔ آکھو سبحان اللہ تے میں پڑھا بھائی لگر تے کھا لے انہوں چا بولو سبحان اللہ۔ حدیث پاک کی جاندہ بابے دی بیٹی دلہن بن گئی، انہیں نبی کریم دا پسینہ لگایا۔ او دا داماد دولہ بن کے آیا، انہیں نبی کریم دا پسینہ لگا دیتا۔ حدیث پاک کی جاندہ ہے انہاں دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے نے اے بیت المطیبین اے خوشبوواں والیاں دا گھر ہے۔ علماء فرما دینا دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی، اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں ہی محمد دی خوشبو ہوندی ہے۔ نوجوانوں جنوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے او دیاں نسلاں جو نبی دی خوشبو آوے او تے ٹکڑا ہی محمد دا ہے۔ او جنوں میرے آقا فرمان الفاطمہ بدعۃ منی، فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد دا ہے۔ سائیں سردار حسین سردار جدوں سید زہرا پاک دیاں دبتاں ویکھے آئے تے سائیں سردار کہندا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ۔ کون ہے دیوالی کو پوچھیا گیا قبلی ہی والے آؤ اپنی بیٹی دا نام فاطمہ کیوں رکھے آج؟ فرمایا فاطمہ فاطمہ جو نکلے آؤ، فاطمہ دا مانی آزاد ہے۔ فرمایا میری بیٹی آپ ہی دوزخ دی آزاد ہے، جڑا یہ دے نال پیار کرے گا انہوں بھی دوزخ دی آزاد کرا لے گی۔ اس بات سے پڑھ رہے ہوں دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگھار فاطمہ،
کون فاطمہ کے بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ او بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ او جنت دی حکمران دے سالار فاطمہ او جنت دی حکمران دے سالار اے سالار فاطمہ او جنت دی حکمران دے سالار فاطمہ اور زہرا جدوں بھی آئیاں کھڑے ہو گئے حضور زہرا جدوں بھی آئیاں کھڑے ہو گئے حضور انہوں کماں تظیم یا کہ پیار فاطمہ انہوں کماں تظیم یا کہ پیار فاطمہ صحیح سردار اللہ تیری قبر منور کرے کہتا سردار جو بھی مگنائی ترے فاطمہ تو مگے اے سردار جو بھی مگنائی ترے فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ او مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی فاطمہ ہے میرے سیال کھوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارا ہوں کنیاں تیریاں شانہ نے کہ کدے شریعت دیاں بیڑیاں میرے پینا چنائیوں دیاں لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کرے کرنا میرا دل کردہ میں تیری قبر انور دا طواف کرا پر کی کرنا شریعت اجازت نہیں دے دی او رسول اللہ دی لاڈلی بیٹی جڑی آوے تے نبیاں دا امام اٹھ کے کھڑا ہو جائے پیار اٹھ کے کھڑے ہو جانا نوجوانوں آج کوئی باپ بیٹی نہ پیار کرے تو حیرت دی گل نہیں یہ اس دور دی گل ہے جدو اپنی بیٹیاں نو لوگ زندہ دفن پہ کر دے سن مصطفیٰ دی بیٹیاں دی حضور اٹھ کے کھڑے ہو جاندے ایک دن عائشہ صدیقہ تے حضرت سیدہ زہرا پاک دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں تے حضرت عائشہ صدیقہ نو حضرت سیدہ زہرا پاک کہنے لگیاں امی جی تسی کسے بھی مقام تے مرتبے تے پہنچ جاؤ تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں عائشہ فرما لگیاں بیٹی زہرا کیوں فرمایا تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ پھر بھی تسی غلام دی بیٹی تے میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر صدیق دی بیٹی تے میں محمد رسول دی بیٹی عائشہ بھی بڑیاں فقیہہ سن فرما لگیاں زہرا تیرا میرا کادا مقابلہ میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مقتدی دی بیٹی تو امام الانبیاء دی بیٹی میں ابو بکر دی بیٹی تو محمد رسول دی بیٹی تیرا میرا کوئی مقابلہ تے نہیں پر انج قیامت دن لگ پتہ نہیں جانا جب جنت چ میں نبی نال جانا ہے تو علی نال جانا ہے تو علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے اما عائشہ دا جواب سن کے سیدہ زہرا پریشان ہو گئی ہوں اما عائشہ نے دیکھیا زہرا پریشان ہے اپنی جگہ تے اٹھ کے سیدہ زہرا پاک دا متھا چومیاں تے سینے لگا کے فرمان لگیاں زہرا اے تے گلاں دیاں گلاں نے جتے تیرا مقام ہے ادھی رات ویلے اٹھ کے سجدے تے دعاواں کرنیاں یا اللہ مینوں عائشہ نہ بنا دا
मैनू फातिमा दे सिर दा वाली बना देंदा अज असी उस लाडली नबी दी दा तज़किरा छेड़ के आया नौजवानों छेड़ी बैठे जिदे वास्ते रसूल अरबी ने फरमाया फिदा की उम्मी व अबी या फातिमा, फरमाया बेटी ज़हरा सारे जग दे मां पे मेरे तो कुर्बान ने, मोहम्मद दे मां पे तेरे तो कुर्बान। फरमाया बेटी ज़हरा तेरे तो मोहम्मद दे मां पे कुर्बान हो जान। दस के रहने वाले हो जिन्हों कमली वाले फरमान फातिमा तेरे तो मोहम्मद दे मां पे कुर्बान हो जान। मामा बहना बेटियां बैठियां ने, तुसी भी तशरीफ फरमाओ बेटियां वाले हो। आओ बेटियां वास्ते उस बेटी दे सीरत तैयबा जो कुछ असी ले जाइए ताकि बेटी वास्ते साड़ियां वास्ते बेटियां वास्ते कोई आखिरत दी राह बन जावे। अमाशा सिद्दीका के दिन कह लगी या रसूल अल्लाह उंज ते रब ने दूजा तुहाडे वर्गा नहीं बनाया, पर फातिमा बोलदी है ते इंज लगदा जिवें आवाज मुहम्मद दी, टुरदी है ते इंज लगदा जिवें टोर मुहम्मद दी, उठदी बैठदी इंज लगदी है जिवें अदा मुहम्मद दी। ते अर्ज कीती या रसूल अल्लाह रब ने तुहाडे वर्गा ते दूसरा बनाया नहीं ते फातिमा ते लगदी तुहाडे वर्गी है। मेरे नबी ने फरमाया क्यों ना मेरे वर्गी लगे, टुकड़ा ही मेरा है। जब टुकड़ा ही मेरा ते मेरे वर्गी क्यों ना लगे। उस बेटी दी हर अदा अपने बाबा वर्गी, बाबा सखी ते ओ एडी सखिया, हाय हाय कायनात दी निगाह ने मुहम्मद अरबी तो बाद इस धरती ते सैयदा फातिमा नाल वध के सखी इंसान नहीं वेखिया। तो इत्थे सुभान अल्लाह कहना सी, कोशिश करो सुभान अल्लाह निकल जाएगी। बेटा सारे बैठ जिथे जिथे खड़े ना इत्थे बैठ जाओ, इत्थे सारे नौजवान भी तशरीफ फरमाओ। जो महफल दा हुसन होता है खलो के तमाशे वेखी दे ना, मिलाद बैठ के सुनी दे। हाथ चुक के ना अपना भी ते नाल दे भी ना उच्चा सुभान अल्लाह बोलो, मदीने च आवाज चली जाओ। या अल्लाह जेड़ा इस तो उच्चा बोले इसे रमजान शरीफ च अपनी अम्मी नाल उमरा करके आवे। हुण जेड़ा इस तो उच्चा बोले हाजी बने इस साल ते अपनी अम्मी ते अबू ना हज करके आवे। जेड़ा इस तो उच्चा बोले अज रात सोवे ते ख्वाब विच कमली वाला ही आ जाए। ते तेरा की जांदा जेड़ा इस तो उच्चा बोले जाग दे महफिल च सोहणे दा दीदार करा दे। पटवारी साहब अल्लाह तुहाडे बेड़ियां ते बनेरियां ते डेरियां नूं हमेशा इंज शांति आबाद रखे। अल्लाह करे ये आबाद रहन हमेशा जिथे नबी पाक दे मिलाद होंदे। नौजवानों ऐसी सखिया एक दिन मौला अली घर आए ना, सैयदा ज़हरा पाक ने देखा थोड़े जे परेशान ने। अर्ज की हुजूर क्यों परेशान हो? मौला अली कहने लगे फातिमा परेशान तो नहीं मगर अज मैं एक ना बड़ी अजीब दावत खा के आया। हुजूर केड़ी दावत? आखे हज़रत उस्मान गनी ने अज नबी पाक की दावत की थी। ते जितने कदम नबी पाक चल के उस्मान गनी के घर गए ते जितने कदम चल के अपने घर आए हज़रत उस्मान गनी ने नबी पाक के हर कदम के बदले एक गुलाम आजाद किया है। मक्के दा रईस हजरत सैयदना उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु उन्होंने कि आज खाने बनाए। हुण मौला अली ते तारीफ करके चले गए तो सैयदा ज़हरा पाक समझ गईयां कि वो उस्मान गनी भी नबी दा दमाद है, ओदे घर मेरी बहन है, सैयदा ज़हरा पाक दी बहन है, नबी दी बेटी है। इधर अली है, ये भी अली मुस्तफा दा दमाद है, इधर भी नबी दी बेटी है। ओ अमीर है, ए फकीर है। ते सैयदा ज़हरा पाक नूं ख्याल आया कि अज मेरे शौहर नूं ख्याल आया है कि अल्लाह सानू भी कदे दौलत देवे ते असी नबी पाक दी दावत करिए। सैयदा ज़हरा पाक ने मौला अली नूं अर्ज की हुजूर असी भी ना सरकार दी कल दावत करिए। मौला अली ने सैयदा ज़हरा वाल वेख के फरमाया फातिमा असी फकीर लोग हाँ, असी किवें दावत करनी है? अर्ज की हुजूर तुसी फिक्र ना करो ते कल ना इंज करो मेरे पापा जान नूं दावत दे के आओ कि या रसूल अल्लाह कल दोपहर दा खाना साडे घर होवेगा। ते मौला अली कहने लगे फातिमा आख्या हुजूर तुसी जाओ ना मैं इंतजाम कर लवांगी। जड़ियां चंगियां औरतां होंदियां ना घर दी खानदानी उन्होंने अपने शौहर दी कमाई च कुछ ना कुछ जोड़ के रखा ही होंदा है। जड़ियां सलीका शार बीबियां होंदियां ने उन्हां मुश्किल वक्त वास्ते कुछ ना कुछ जोड़ के रखा होंदा है। मौला अली नूं भी ख्याल आया होवेगा कि रसूल दी बेटी है, कुछ ना कुछ जोड़ के रखा ही होवेगा ना जेड़ा दावत वास्ते कह रही। मौला अली टुरे ना ते सैयदा ज़हरा पाक कह लगी हुजूर नबी पाक नूं कहा जे सारे सहाबा नूं ही नाल ही लैके आया जे। मौला अली मुड़ के वेख्या कि असी ते हुजूर दी दावत नहीं कर सकते ते सारे सहाबा दी किवें? आख्या चलो कोई इंतजाम करके रखा होगा ना। रसूलुल्लाह दी बेटी ने मौला अली दावत दे के आए थे। अर्ज की या रसूलल्लाह कल तुसां भी आउणा है ते हज़रत उस्मान गनी नूं आख्या तुसां भी आउणा है।
نوجوانوں گھر آگے نہ دعوت دے کے ہن دعوت میں آنا سی نا، میں بلا تشبیہ کہہ رہا میں آنا سی تے پٹواری صاحب نے باجی صاحبہ ساڑی نے گھر چ کتنے دن ہو گئے دعوت اہتمام کر دیا، کتنے دن تو بھی دعوت سانوں بھی دعوت، سارے نو آکھیا بھائی ساڑی گھر آیا جے یہ ٹینٹ سروس دا اہتمام ساؤنڈ سسٹم لگائے کیمرے والے بلوائے اے پھلاں دیاں پتیاں کتنے اہتمام کیتے تے جتھے کملی والے آنا ہوئے بھائی جتھے کملی والے آنا ہوئے انتظام تے ہونے سانا، پر مولا علی نے دیکھا کہ شام ہو گئی تے اجے انتظام کوئی نہیں، رات ہو گئی تے انتظام کوئی نہیں، صبح بھی ہو گئی تے انتظام کوئی نہیں۔ جب صبح ہوئی تے دوپہر دا وقت قریب آ رہا تے مولا علی کہنے لگے زہرا کوئی یاد ہے نا جو نبی پاک دی دعوت کی تھی؟ فرمایا حضور یاد ہے۔ مولا علی نے آکھیا دعوت دا انتظام بھی کوئی نہیں، نہ چولہا جلایا، نہ کوئی کھانے دا اہتمام کیتا، نہ کوئی پھلاں دیاں پتیاں تے نہ کوئی اہتمام کیتے گئے۔ این دوپہر دا وقت قریب آیا تے سیدہ زہرا پاک کہنے لگی حضور جاؤ تے میرے ابو جنوں دعوت دے کے آؤ تے حضور نوں نال ہی لے کے آؤ۔ مولا علی ٹوڑے دروازے چگے ایتھے سبحان اللہ کیا جے، مولا علی دروازے چگے تے سیدہ زہرا پاک کہنے لگی حضور جدوں میرے ابو جی آون نا تے ذرا قدم گن دے آیا جے۔ مولا علی خیال آیا کہ زہرا کل عثمان غنی دے گھر دعوت سی، انہاں تے قدم گنے 1 2 3 4 5 گن دے آ رہے۔ نبی پاک نے پوچھا تے انہاں آکھیا میں تواڈے ہر قدم دے بدلے ایک غلام آزاد کرنا، خدا دا عرشاں دا پرونا میرا پرونا بن کے آیا ہے تے اساں کیڑے غلام آزاد کر دینے، اسی کیوں قدم گن دے آئیے؟ بس عرض کیتی حضور قدم گن دے آیا جے۔ ادھر نبی پاک ٹرے نا عثمان غنی نال، حضرت ابو بکر صدیق نال، عمر فاروق نال، حضرت عثمان غنی، حضرت بلال، طلحہ، زبیر، ابو ہریرہ، سارے صحابہ نال آ رہے تے مولا علی نبی پاک دے پیچھے ہاتھ بند کے نا مدینے دی گلی جا رہے۔ قول دے والی صلی اللہ علیہ وسلم جدوں قدم اٹھا دینے تے مولا علی کہندے نے ایک قدم اٹھا دینے، کہندے نے 2 قدم اٹھا دینے، مولا علی کہندے نے 3۔ صحابہ نے بھی ویکھیا، کملی والے بھی ویکھ رہے، علی قدم کیوں پیا گندا ہے؟ حضرت عثمان غنی بھی ویکھی جا رہے۔ نوجوان جب سرکار دو عالم سیدہ زہرا پاک دے بڑے آئے، آگے سارے صحابہ بھی بیٹھ گئے۔ مولا علی نے ویکھے جا کے کمرے جو جے کھانے دا انتظام بھی کوئی نہیں۔ نوجوانوں سیدہ زہرا پاک نو پوچھیا کھانا کتھے وے؟ عرض کر دیاں لاجپالا 2 گھڑیاں ٹھہرے جے میں انتظام کرنی۔ نوجوانوں سیدہ پاک نے مصلی بھی چھا لیا، سجدے چ رو کے کہن لگیاں نیلی چھت والے اج تیرے عرشاں دا پرونا ساڈا پرونا بن کے آیا۔ عرض کیتی اللہ عثمان ورگا غنی کوئی نہیں، ساڈے جیا فقیر کوئی نہیں۔ عرض کیتی اللہ میرے علی پریشان نہیں۔ عرض کیتی مولا اج میں دعوت نبی نو دتی ہے۔ عرض کیتی اللہ ساڈے کول انتظام کوئی نہیں۔ عرض کیتی مولا میری زندگیاں دیا راتاں مصلی تے گزریاں نے۔ عرض کیتی اللہ اج میرے علی نو شرمندہ نہ ہون دیویں۔ عرض کیتی اللہ آپ ہی کوئی انتظام کر دے۔ ادھر سیدہ سجدے چ رو رہی ہیں، ادھر دروازہ کھڑکیا، مولا علی نے دروازہ کھلیا، اگے فرشتے جنت دے کھانے لگے آئے۔ نوجوانوں جڑے ویلے کھانے لگا دیتے گئے، صحابہ نالے کھانا کھا رہے، نالے عرضاں کر دینے کملی والے آؤ دعوتاں زندگی جو بڑیاں کھا دیاں نے۔ کل عثمان غنی دے گھر بھی دعوت کھا دی ہے، پر کملی والے آ جڑا کھانے دا لطف رہے ہیں اج تک کبھی آئے ہی نہیں۔ میرے آقا نے فرمایا صحابہ اج محمد دھی دے گھر آئے ہو، جڑے کھانے جنت قیامت بعد ملنے نے محمد دی بیٹی نے پہلے ہی کھلا دیتے۔ محمد دی بیٹی نے پہلے ہی کھلا دیتے۔ گرامی قدر سیدہ زہرا پاک دے گھر کھانا کھاتا جا رہا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ حیدری۔ زندہ باد۔ آمین آمین۔ یاد ہے جدو حضرت مریم علیہ السلام حجرے اعتکاف بیٹھیاں تے حضرت زکریا آئے تے انہاں ویکھیا بے موسم پھل تے پوچھیا ان لکی ھذا، اے کھانے کتھوں آئے نے؟
تے مریم نے آکھیا قالت ہوا من عند اللہ، اے اللہ نے بھیجے نے۔ تے مریم دے حجرے چ رب دے بھیجے کھانے آ سکتے نے تے زارا دے حجرے چ نہیں آ سکتے، محمد دی دھی دے گھر نہیں آ سکتے۔ نوجوان صحابہ کھانا کھا کے ٹوڑے، جب نبی پاک ٹوڑن لگے نا تے سیدہ زہرا پاک کہندی مولا علی میرے ابو جی نے چھوڑ کے آؤ تے ذرا قدم گن دے جایا جے، قدم گن دے جایا جے۔ نوجوان جڑے ویلے کولیں دے والی ٹر دے جا رہے، مولا علی نال جا رہے، مولا علی سرکار دے قدم گن دے جا رہے۔ ادھر رسول اللہ دی بیٹی نے سجدے چ سر رکھے، عرض کیتی یا اللہ عثمان غنی نے ایک غلام آزاد کیتا، عرض کیتی یا اللہ اج زارا دی لاج رہ جائے، عرض کیتی مولا اج کملی والے ساڈے گھر آئے نہیں، میرے علی دا دل نہ ٹوٹ جائے۔ سیدہ نے سجدے چ رو کے عرضاں کیتیاں، ادھر میرے نبی اپنے گھر پہنچ گئے، اللہ نے جبریل نہ بھیجیا، جبریل آگے عرض کی تھی کملی والی آؤ، عثمان غنی دے گھر گئے سو، انہیں تو آڈے ایک ایک قدم دے پیچھے اپنا ایک ایک غلام آزاد کیتا، آج زارا دے گھر گئے سو، فرمایا کملی والی آؤ تیرے ایک ایک قدم پیچھے اسا ایک ایک ہزار گناہگار دوزخ میں آزاد کر دیتا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ انہاں اپنا ایک غلام آزاد کیتا، اساں ایک قدم پیچھے 1000 اپنا گناہگار آزاد کیتا، 1000 گناہگار، اور رسول اللہ دی لاڈلی تے رب دی بھی لاڈلی۔ کیوں؟ انہیں ساری زندگی نہ رسول دا دل دکھایا تے نہ کدے رب دی ماں فرمانی کی تھی۔ او سیدہ زہرا پاک میں جگ پڑھیا کرنا وہاں بڑا لجپا ہے تیرا گھرانہ یا رسول اللہ۔ انہیں انج کرو ڈس کے والے اپنے اپنے ہاتھ بلند کر لو، اکھیاں بند کر کے گنبد خضرا دا تصور کر کے سارے مل کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، تیرے ٹکڑوں تے پلتا ہے زمانہ یا رسول اللہ۔ یا انج کر کے پڑھ لینے صدا و صدا رب تیرا دوبارہ یا۔ اچھا جنہوں انج لگدا نا میں ڈس کے نہیں بیٹھا، میں نبی پاک دے گنبد خضرا دے سامنے بیٹھا تے میں آیا نبی پاک دے دیدار دی خیرات منگن واسطے۔ وہ بندہ ہاتھ کھڑا کرے، باویں کھڑے ہو یا بیٹھے ہو، اپنا اپنا ہاتھ کھڑا کر کے اکھیاں بند کر لو، ہاتھ انج نہیں انج کھڑا کرو تاکہ کٹورا منگتیاں والا تے سوالیاں والا بن جائے۔ کملی والے ایڈا سخی خالی نہیں جان دیتا۔ تو سارے مل کے میرے نال پڑھیے صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ، صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ، صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ، جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ۔ نوجوان قافلے مدینے والے جا رہے ہیں، حج عمرہ کرنے والے مدینہ طیبہ جا رہے،
جمعرات نو الحمدللہ میں بھی جا رہا ہوں اتھے جا کے کدے رب نصیبہ جگرے سارے ویکھیے جدو مسجد نبی دے اندر لکھا لوگ ایک ویلے بے کے افطاری کر دے ہوندے نے میرے برکے درویش کھلو کے آئی سوچ دے ہوندے نے واو مدینے والے ہو 15 صدیاں بعد تسی نبی دے پرونے نالے نہ پیار کر دے ہو جدو کملی والا آیا ہوئے گا تسا سونے نال کنوں کو پیار کیتا ہوئے گا اتھے بے کے پڑھنا پہندا صدا وستا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا قریب آدھا زارا لو بھائی اذان ہو گئی اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے نبی پاک دے درے